رات 3 بجے گھر آؤ، رات 2 بجے گھر آؤ، رات 1 بجے گھر آؤ، توڑی بیوی ستی ہوئے گی، توڑا بیٹا ستا ہوئے گا، توڑیاں بیٹیاں بھی ستیاں ہوول گیا، سارے ستے ہوول گے، دروازے نو دستک دے وہ تو سب تو پہلے جڑی آواز آئے گی وہ تیرے باپ دی آواز ہوئے گی یا ماں دی آواز ہوئے گی، تے آواز کو پترا خیری نہ لاگیا، پترا خیری نہ لاگیا، سنا ٹھیک ہے کسے ملے خدا دی عزت دی قسم ہے، اے بڑا انوکھا رشتہ جے، اے بڑا پیارا رشتہ جے میرے دوست، آج دے دور اندر تنو دودھ ملے گا ملاوٹ والا، تنو چینی ملے گی ملاوٹ والی، تنو شہد ملے گا ملاوٹ والا، اے تو تک کہ آج دیاں ساڑیاں پھیلائیاں آلودگیاں دی وجہ تو میرے ملک دیاں حوامات فضامہ بھی اے ملاوٹ والیاں ہو گئیاں، لیکن میرے دوست پڑھے لکھے لوگاں دے سامنے میں باں کھلی کر کے اعلان پہ کرنا، آج دے اس دور دے اندر 2 رشتے ایسے نے جڑے خالص نے، جڑے 2 رشتے ایسے نے جڑے بالکل خالص نے، او کیڑے نے؟ ایک تیرے باپ دا پیار ہے، ایک تیری ماں دی محبت، خدا دی عزت دی قسم ہے میرے دوست، ماں باپ راتی پاسا بھی پلٹا تے بچیاں بات دعا ماں کر دے جو پترو، او جتھے پیر ہوئے او تے خیر ہوئے، او ماں باپ تے پاسا پلٹن لگیا بھی والدین واسطے دعا کر دے میرے دوست، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک جوان آیا تے آکے عرض کر دے لجپالا میں نو اجازت دے وہ میں جہاد تے جانا چاہنا، میں جہاد تے جانا چاہنا، میرے کریم آقا نے فرمایا اے میرے غلام دس جدو گھروں آیا سے تے کی حلاسل ماں زندائی، کہنے نعم یا رسول اللہ ماں جون دیئے، پھر میں گھروں آیا سے تے حال کی سی تے عرض کردہ سونیا میں کلا پترا ماں دا کلا سہارا ماں، جدو آیا سا تے میری ماں زارو قدار رو رہی سی تے میرے کریم آقا نے فرمایا جا میرے صحابی جا کے ماں دی خدمت کر لے، ماں دی خدمت کر لے، الجنت تحت اقدام الامہات، اللہ نے جنت ماں دیا قدمات تھلے، اللہ نے جنت ماں دیا قدمات تھلے رکھا۔ میرے دوستو میں چند جملے باپ دی شان میں بھی ضرور کمانگا، باپ دی عظمت پہ کی میں ضرور چند جملے کماں گا، کیونکہ آج دے علماء ماں دی شان میں بیان کر دیں، نات خامی ماں دی شان پڑھ دے، ہر بندہ ماں دی شان دی گل کر دے، تے علمیہ ہے باپ دی شان بہت کٹ میں بنا دے ہوتے، تے بڑیاں کٹ میں افراد بیان کیتی جان دیئے، چند جملے ماں دے باپ دے پیار دے اندر بھی میں عرض کردہ جاما، یاد رکھو میرے مصطفیٰ کریم دے غلاموں، اے میں پیغام دینا چاہ رہا ہوں پیارے آقا دی پیاری امت نو، اپنے دوستاں بزرگانوں، میرے بھائی وجدان والے ویڈیو بنا رہے ہیں، اللہ انہوں سلام دیا تا فرمائے، اے دنیا پوری دنیا تے ویڈیو جائے گی، تے میرے دوستوں اگر میری کوئی ماں میرا پیغام پہ سن دیئے، میری بیٹی میرا پیغام پہ سن دیئے، میں او دی بارگاہ دے اندر بھی عرض کرانگا، اگر بچیاں دی جنت بیٹیاں دی جنت، میرے دوستو بیٹیاں دی جنت ماں دے قدمہ تھلے وے، ماں دیا قدمہ تھلے وے، بیٹیاں دی جنت ماں دیا قدمہ تھلے، بیٹیاں دی جنت ماں دیا قدمہ تھلے، تے ایس بی پی دی جنت کتھے وے، ایس بی پی دی جنت کتھے وے، میرے کریم آقا نے ارشاد فرمایا میں عورت دی جنت اپنے خامد دی تابعداری اندر ہے، ذرا ذوق نہ بولو سبحان اللہ، کچھ بھی نہیں ہوندہ انشاءاللہ ستے خیرانے پھر بولو سبحان اللہ۔ اللہ تو جڑے ہاتھ بلند کر کے اللہ واسطے ہاتھ بلند کر دینے، اللہ کسے دنیا دار کمینے دا اس حتہ نو محتاج نہ کرے، ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں،
اس بی بی دی جنت کتھے ماں دیا قدمہ تھلے جنت تے میرے کریم نے ارشاد فرمایا او لوگو سن لو باپ نو رب نے جنت دا درمیانہ دروازہ بنایا